اللہ نے قرآن مجید فرمایا کہ میں ضرور بھی ضرور انسان کو 5 امتحان لینا. فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، فرمایا پہلا خوف دا امتحان، والجوع فرمایا بھوک دا امتحان، وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ پھر مال گھاٹے دا امتحان، والانفس فرمایا پھر جان لے کے آزمانا، والثمرات فرمایا پھر پھل. علماء نے فرمایا سب پھل تو مراد انسان دی اولاد ہے. فرمایا میں اولاد لے کے آزمانا. عرض کی یا اللہ تے جڑا 5 پیپرہ جو پاس ہو جائے، اللہ فرمایا پھر وَبَشِّرِ الصَّابِرِينَ، پھر بشارت ہوئے تے خوشخبری ہوئے صبر والیانو. 5 امتحان عشق لیندے. اور والا نبلونکم دے اندر لام تاکید بنون تاکید سکیلا ایک قسم دے معنی دے دے کہ اللہ نے فرمایا کہ منو قسم میں ضرور بھی ضرور آزماواں گا، امتحان لواں گا بندیا.